ادھر آؤ۔ کیا نام ہے آپ کا؟ کیا نام تیرا؟ نور۔ نور محمد، یہ میرے دوسرا بڑے اچھے دوست نیں، بھائی حافظ صاحب دا بیٹا۔ نور محمد، کیا حال ہے؟ السلام علیکم، میں عاطف فرید تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف فرید ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کریں، شیئر کریں، کمنٹ کریں، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے آں انہاں تک جاندی رہے اور اوہ اس لطف اندوز ہوندے رہن۔ بہت شکریہ۔ اج دا ولاگ ساڈا، ہن میں جا رہیا ہاں دکان تے، دکان توں کوئی سبزی سبزی لے آنا گھر واسطے، سبزی ختم ہوئی سی، گھر والیاں نے کہہ دتا سبزی لے کے آؤ۔ تے میں اج تھوڑی لوکیشن چینج کیتی۔ تے میں ہن دوسرا سبزی لین چلیا۔ تے چل دیکھنے آں۔ اچھا، آہ میرے بھتیجے نیں۔ ادھر آؤ، بات سنو۔ ادھر آؤ۔ کیا نام ہے آپ کا؟ کیا نام تیرا؟ نور۔ نور محمد، یہ میرے دوسرا بڑے اچھے دوست نیں، بھائی حافظ صاحب دا بیٹا۔ نور محمد، کیا حال ہے؟ محمد، تم بھی ادھر آؤ۔ السلام علیکم۔ سلام بھی ادھر آؤ۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ اچھا، کیا کریندا ودا؟ میں ایدے ودا ہاں نا۔ توں ودا بالکل۔ ایدے میں ودا ہاں۔ کیا کریندا ودا توں؟ کچھ نہیں۔ اچھا۔ چلو، ایہہ ہن راہ بند کیتی کھلوتا۔ آہ بچے کھیڈدے پئے تے راہ بند کیتا، ویکھو۔ اور ٹھیک ٹھاک ہے؟ طبیعت ٹھیک ہے یا؟ جی ہاں۔ اچھا، ماشاءاللہ۔ ابو نوں میرے سلام دینا۔ ہاں۔ ابو نوں کہنا کہ چاچو عاطف سلام دیندا پیا۔ اوکے دے۔ ابو جس ٹائم تیرا ڈیوٹی توں آسی نا، نوکری توں جس ٹائم آسی نا، اس ٹائم سلام دینے۔ میں؟ توں آکھنا، ابو چاچو سلام دیندا پیا۔ چاچو نوں۔ ٹھیک ہے؟ جی ہاں۔ چلو ٹھیک ہے، اللہ حافظ، سلام دے۔ السلام علیکم بھائی، کیا حال ہے؟ خیر ہے، ٹھیک ہے۔ الحمدللہ ٹھیک ٹھاک۔ آ بھائی، اوہ تتر رکھے نیں۔ ایہہ بھائی کیہڑے تتر نیں؟ ایہہ کالے۔ اچھا، کالا تتر، ہن کالا تتر۔ اچھا۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ خیریت؟ بالکل ٹھیک ہے۔ ساڈے علاقے دی اک چھوٹی جیہی دکان ہے۔ ضرورت زندگی دی ہر چیز اتھے مل جاندی ہے۔ تے میں ہن لینا آیا اک نا سبزی۔ سبزی کیہڑی کوئی نہیں؟ سبزی گوبھی پئی ہے، بتاؤں پئی ہے، بھنڈی پئی ہے۔ کیہڑی ہے تسی؟ سبزی بتاؤں، گوبھی، بھنڈی۔ گوبھی کیویں؟ گوبھی 40 روپے پاؤ۔ بھنڈی؟ بھنڈی 40 روپے۔ کلو گوبھی۔ گوبھی لے لینا۔ ہے تاں ہوا رکھدا لیکن لے لینا۔ آ دیکھو ذرا بلون۔ اتھے ضرورت زندگی دی ہر چیز مل جاندی۔ اچھا، ساڈے کول آ گئے نیں ملک عثمان لنگاہ صاحب۔ صاحب ٹھیک ہو؟ الحمدللہ۔ ملک صاحب کافی سوشل پرسن ہے، لیکن ایویں ہن کوئی سودا وغیرہ کرنا ہے۔ اور ساری خیر میرے؟ جی الحمدللہ۔ جی الحمدللہ۔ میں وی دکان تے آں تے بھائی ہور آ گئے۔ اور سب خیریت؟ جی الحمدللہ۔ سبزی میں خرید لئی ہے، ہن میں چلدا گھر۔ ٹھیک ہے ملک صاحب، شکریہ۔ ہاں۔ ٹھیک ہے۔ آہ بچہ وی سوتا۔ سبزی لے کے میں آ گیا۔ چلنے ہن گھر۔ تے سبزی دینا فیر، فیر سبزی دے لئیے فیر انشاءاللہ تعالیٰ۔ اچھا، میں ہن سبزی دے کے گھروں باہر آ گیا ہن نا۔ تے ساڈی نا تھوڑی گاں بیمار ہے، اوہدا کوئی پتہ لینے ہن، اوہدا کی حال احوال۔ آہ کوئی ردی شدی ویچدے پئے۔ ہاں جی۔ کتنا ہو گیا ٹوٹل کلو؟ 23 کلو۔ اچھا، 23 کلو۔ تے کتنا ریٹ لایا؟ ریٹ لایا 35۔ ردی the rate زیادہ نہیں؟ ہاں، ردی the rate زیادہ۔ تے تسی 35 کیوں لایا؟ میں تہانوں 350 دے نال دے دکان والے کول، جیہڑے ہن نا جمعرات بازار والے، اوہ مال دو نمبر ہوندا، اوہ 250 دے دے چھڈیندے نے، 260 روپے دے۔ اوہ ہور مال ہوندا، ساڈا مال ہور ہے۔ اچھا۔ ساڈا دکان دا مال۔ چلو۔ ایہدا رنگ لہہ ونجے، کنڈا لہہ ونجے، ایہدے تے جوابدار۔ چلو۔ ہاں، ایہدے رنگ نہیں لاہن والا، ایہدے کنڈا نہیں خراب ہونا۔ یعنی کوئی بات اک شاذ و نادر تے کوئی ترٹا ہویا نکل آندا، ہن ایہہ نہیں آکھیا ویندا کہ اسی بھائی آپ تاں بناندے کوئی نہ، اگوں لے کے تے بس پنج چھ ہزار ویچی ودے رہندے، کدی وک گیا۔ اوہ حساب ہی۔ چلو، ہر بندہ مزدوری واسطے آندا، کوئی نہیں، جیہڑا تیرا حق ہے اوہ تاں لینا۔ تے باقی زیادہ نہیں، توں نہیں، نہیں، زیادہ نہیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے۔ ایہہ آ میں نے کپ وچ جیہڑی مال لے گئی۔ ایہہ کپ کل میرے سامنے دکان والے دتے، بندہ وی انہاں دی روٹی ڈھون والا سی۔ اوہنوں 350 دے دتے۔ لیکن میں 330 روپے پھیر کے دینا۔ سانوں وچ 30، 40 بچ ویندا۔ ایہہ میں آکھ ویندا بچدی کوئی نہیں سانوں۔ ایہہ تے بچائیاں اسی، ظاہر ہے۔ تے لیکن ایہہ بھائی، اوہ 350 دے وچ دن انور ہوری، بے شک انور کباڑیا پراں شیل پمپ دے سامنے۔ چلو، ناں لین دی لوڑ کوئی نہیں۔ تے اسی کچھ کپ ویکھدے پئے آں، ایہہ 330 روپے ہے تے احمد۔ ایہہ مگ کتنا؟ ایہہ مگ 150 روپے دا وکیندا۔ 150 روپے دا۔ تھن کتنا دے؟ تھن 140 روپے دا۔ اچھا، 140 روپے دا۔ ایہہ ویل پین ہن بقایا چار۔ اک اگے امی ہوری آپ لے گئے، تے اک بھائی ہوری لے گئے۔ اچھا۔ تے بقایا جیہڑے چار، چار بقایا پین میرے۔ صحیح ہے۔ اسی جیہڑے کپ وکھانے تے گھر چیک کرا، جیہڑے پسند آندے اوہ لے لیساں، باقی بھائیاں نوں واپس کر دیساں۔ رہے بھائی نوں، اوہدا 330 روپے، 20 روپے ریٹ نال لایا، تے آہ اس نوں واپس کر دینا، آہ تے رکھ لے۔ ردی بنی ہے؟ نہیں، نہیں، 800۔ 800 روپے دی ردی بنی ہے، تے اذان وی ہو رہی ہے۔ 500 دی اسی چیز لے لئی تے 300 دی۔ 300 دی، 500 ساڈا بقایا ہو گیا۔ 300۔ دوستو نا، ہر بندے دی اپنی قسمت ہوندی ہے۔ اک غریب بندہ ساڈے کول آیا تے روزی روٹی واسطے، تے روزی روٹی کماندا۔ تے ہن شام the time ہو گیا، شام دے ٹائم اس بیچارے جانا، سائیکل تے جانا، 10 کلومیٹر دور جانا۔ ایہہ بندہ ساڈے گڈی چلاندا، انہاں دا ہمسایہ وے۔ تے انہاں نے کوئی سامان شمان تسی ویکھیا، پرچیز کیتا۔ تے اللہ پاک سب دا رزق حلال کماون دی توفیق عطا فرمائے اور محنت کرنے دی توفیق عطا فرمائے۔ آمین۔ آہ میرے ڈنگر نے، ڈنگر تھوڑا نا بیمار رہی گیا۔ تے ہن ماشاءاللہ کچھ بہتر ہو گئی۔ گاں ہن کچھ بہتر ہو گئی ماشاءاللہ، اللہ پاک دے فضل و کرم نال۔ تے ایہہ ولایتیاں گائیں، ولایتاں نی گائیں نے۔ تے انہاں نوں نا گرمی بہت ہے، گرمی نہیں برداشت کر سکدے۔ اج کل دوسرے تیسرے دن گرمی بہت شدید ہے۔ تے ایہہ مطلب کہ بڑیاں ہونکدیاں نے، ہانپدیاں نے، منہ چ لالاں شالاں سٹیندیاں نے۔ تے نا ڈاکٹر وی بلایا ہا، ہن کافی بہتر نے۔ میں آکھیا چلو انہاں دا ہی کوئی ویکھ لواں، انہاں دی صحت وغیرہ دے بارے ویکھ لواں۔ ہن شام the time ہے، سورج غروب ہو چکیا، ہن چلنے آں گھر۔ تے گھر جا رہے ہاں، دیکھو نا، شام ہو چکی ہے۔ میں وی پہنچ آیا، چھوٹے بھائی لینا۔ رات دے 11 وج چکے نے، تو میں لینا۔ رات دے اس پہر اسی ATM تے آئے ہاں۔ وکیل خان صاحب، خان صاحب کی۔ ماشاءاللہ، تھوڑا اندھیرا ہے کہ تو مسئلہ کرنا۔ سبسکرائب کرو، لائک کرو، کمنٹ کرو۔ بڑی مہربانی۔ اللہ حافظ۔ خرید لیا، باقی کیلے خریدن تے خریدے۔ اب فون کرنا، رات کافی لیٹ ہو گئی ہے۔ اچھا دوستو، میں نا رات دے سمے گھر آ گیا ہاں۔ تے لیٹ نائٹ کافی ہو گئی ہے۔ تے چھوٹے بھائی نوں لین گیا سی ساہیوال، تقریباً 12، 1 بجے۔ تے 11:30 the time. میں گھر آ گیا تے ہن میں چلو ولاگ اینڈ کر لئیے۔ تے اسی ہن دوسرا تہاڈے کول منگنے آں اجازت۔ تے ملدے آں اگلے ولاگ وچ۔ بہت شکریہ۔